بسم الله الرحمن الرحيم تعالی انشاءاللہ بڑے ہی پیارے انداز دے اندر گفتگو فرمان دے موضوع ہے آخرت دی تیاری. جس طرح انسان اپنی تیاری کردا ہے، سردی آ رہی ہوئے سردی دی تیاری کردا ہے، گرم کپڑے تے اور گرم بستریاں دی تیاری کردا ہے. اگر گرمی آ رہی ہوئے بریک کپڑیاں دی تیاری کردا ہے، پکھیاں دی تیاری کردا ہے. اسی طرح ہی سانوں بھی آخرت دی تیاری کرنی چاہیے. اسی صرف دنیا دی تیاری دے اندر ہی مصروف ہو گئے ہاں، آخرت تا ویسے ہی اسی بھول چکے ہاں. سانوں تا علم ہی کوئی نہیں، پتہ نہیں تو دنیا تو جانا ہے یا نہیں جانا. میرے بھائی سب نے ہی جانا ہے. ہن تواڈے سامنے محترم جناب حضرت مولانا قاری محمدیعقوب صاحب فیصلابادی حافظہ اللہ تعالی انشاءاللہ خطاب فرمان. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونعوذ بالله من شرور أنفسنا ومن سیئات اعمالنا. پہلے ٹھیک سی جی، پہلے آواز نہیں رہن دو، زیادہ نہیں آواز دو، فائدہ نہیں. ومن سیئات اعمالنا ومن يهده الله فلا مضل له. ایکو بھی ذرا کٹ بیٹا، ایکو کٹ نا، ذرا شور نہیں نا، گل سمجھانی ہے. وَمَن يَهْدِهِ اللَّهُ فَلَا مُضِلَّ لَهُ وَمَن يُضْلِلْهُ فَلَا هَادِيَ لَهُ. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله. أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون إن أجل الله إذا جاء لا يؤخر لو كنتم تعلمون كل نفس ذائقة الموت كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. جس دور پہ دنیا نازاں تھی اب ہم وہ زمانہ بھول گئے. اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے. تھلی رکھ دیجیے. منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں. جی ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے. یاد آئے ولی کامل مولانا عبد الرحمن عاجز والیر کوٹلوی رحمت اللہ علیہ. کیا بات سی اس بندے دی. انہاں دیاں تحریراں دے اندر انقلاب سی انقلاب. اللہ اکبر. بڑی لمبی بات. میرے جیسا طالب علم گھنٹوں اپنا بیان جاری رکھے علم تے عمل دیاں بے پناہ کمزوریاں دی بنا تے اپنی بات وچوں تاثیر پیدا نہ کر سکے. اللہ دے ولی نے جو ایک شیر اندر بات نو سمیٹیا گویا کہ دریا کوزے چ بند کر دیتا. فرماندے نے جانا ہی جب یاد نہیں تو پھر آنا بھی ناکام گیا. سچی بات کہی اللہ والے. کیا پتے دی بات. فرماندے نے جانا ہی جب یاد نہیں تو پھر آنا بھی ناکام گیا. آنے والا جائے گا صبح گیا یا شام گیا. اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے. درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعدا یعنی دشمنوں کے بھی محسن پتھر مارنے والوں کو دعائیں دینے والے امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم واسطے. میرے پیارے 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 بھائیوں دوستوں بزرگوں ذی وقار معززین کرام علماء کرام حفاظ کرام اور ان قراء جو میری مراد ماشاءاللہ
میں کہ جس طرح بات آ رہے نے جناب قاری محمد سلیم عثمانی صاحب، میں کیا نہ تو تلاوت نہیں ہونی ہے، نعت بھی نہیں پڑھ سکن گے، جی میک سنبھال رہے نے گل بات کر دے جناب برک صاحب اور نال اللہ اکبر، لیکن کمال کرتی میرا تے دل ہی ہلا چھڑیا انہاں نے، اللہ اکبر، یقین جانو اتنی پیاری تلاوت، اتنا سونا اور تاثیر بڑی اللہ نے پیدا فرمائی، اللہ دی دین ہے کہ گل کو رڑ کھڑے بندیاں دی زبان وچ بات اللہ تاثیر پیدا فرما دے وے، یہ اللہ دا خاص انعام ہوندا ہے، دل دے خلوص دا نتیجہ ہوندا ہے۔ اللہ اکبر میرے پیارے بھائیو، اللہ تعالیٰ انہاں دوستاں دا تہاڈا احباب سارے دا تشریف لیانا، میری روحانی ماواں بہناں اور عزیز طالبہ کرام و معززات طالبات دا اکٹھیاں ہونا اللہ قبول و منظور فرمائے۔ میرا ناچیز ادنا جے طالب علم دا بھی حاضر ہونا اللہ ساڈی نجات دا ذریعہ بنا دے۔ پیاریو گل بڑی پتے دی ہے، آخرت کی تیاری ہے جی، یہ بات سننا ہے بڑے ہی انہماق نال اور بڑی توجہ دے نال بڑے غور و خوض نال بات سننا ہے، آخرت کی تیاری، اللہ اللہ اکبر۔ جی میرے پیارے بھائی توجہ فرمانا، اللہ اکبر، میرے اور تو آڈے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم، انعامی اتنا پیارا ہے۔ قاری محمد اسماعیل اسد رحمت اللہ علیہ سیال کوٹ زیادہ خطیب رہنے، ویسے حافظ آباد سن، کیا بات ہے، انہاں دا انداز ہی بڑا تیما جب میرے اور آپ کے پیارے آقا محبوب محمد ایسے کہتے تھے، اللہ اکبر۔ میں اس جملے نو جملہ علم ہے نا جتھوں ملے لے لو، کیوں جی اے بچیاں کو کوئی چیز لے لے اتھوں لے لو، اللہ اکبر اللہ۔ تے میرے دوستاں دی بھی ڈیمانڈ ہوندی ہے کہ میں اپنی تقریر اندر ایک دو چار واری بڑے پیارے انداز نال انعام سونے محبوب دا لواں، دل ٹھر جاندے نے، کلیجے نو ٹھنڈ پہ کھچاں پیندیاں نے محبت دیاں، انداز ہے نا جویں کہندے نے طرز بیاں رنگوں کو بدل دیتا ہے اکثر، طرز بیاں رنگوں کو بدل دیتا ہے اکثر، ورنہ زمانے کی کوئی بات نئی بات نہیں ہوتی۔ ہر گل قرآن و حدیث دی ہے، لیکن ایک انداز ہے، ہر پھول دی خوشبو وکری ہے، گل دا سمجھان دا انداز ہے۔ کوئی میری کوئی کدی گل کسی نو سمجھ آئے گی، کسی دی جناب حضرت مولانا قاری عبدالشکور برک صاحب دی بات سمجھ آ جائے گی، کسی نو قاری مسلم عثمانی صاحب دی بات کسی نو سمجھ آ جائے گی، اور خطیب دی بات سمجھ آ جاندی۔ حالانکہ کئی خطیب ایسے نے اسی کہنے لے یہ دی گل چکا دا اثر ہونا ہے، لیکن اللہ تعالیٰ اثر پانتے ہے خلوصاں نو وے، خلوص نو ویکھ دے اللہ، تے بس او دی ٹوٹے پھٹے لفظاں بھی اللہ اتنی تاثیر پیدا کر دیں، لوگ بہت زیادہ متاثر ہوندے نے، بہت اللہ عمل دی توفیق دے دیندا ہے۔ اس واسطے میرے پیارے بھائی توجہ فرمانا ذرا، میرے اور تہاڈے پیارے محبوب محمد صلی اللہ، کہہ دو ذرا صلی اللہ علیہ وسلم، میرے پیارے نبی دا انداز تکلم ہویا کردا سی۔ اکثر پیارے نبی نے جدوں کوئی ارشاد فرمانا ہوندا، پہلے میرے نبی اللہ دی حمد و ثنا بیان فرما دے، بے شک تھوڑے جے جملیاں دے اندر ہوندی، اے جناب ابو یعلا حدیث دی کتاب ہے، صحیح سند نال حدیث دے اندر موجود ہے۔ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ایک مرتبہ آپ صحابہ اندر کھڑے ہو گئے، اللہ دی حمد و ثنا بیان فرمائی، میرے نبی نے دو جملیاں دا، یعنی دو جملیاں دا، دو فکریاں دا، اللہ اکبر، دو فکرے دو جملے، اتنا چھوٹا جواز فرمایا، سبحان اللہ۔ اللہ دے پیارے نبی فرما دینے، صحابیو دو چیزاں نو مت بھولنا، ایک جنت دوسری جہنم،
یہ بعد پیارے نبی دی آواز ہی بند ہو گئی. صحابہ نے سونے نبی دے رخ انور ول ویکھیا. پیارے محبوب دیاں دونوں اکھاں چوں آنسو چھم چھم جھلک رہے نے. رو رو کر کے اللہ دے پیارے نبی دی داڑھی مبارک آنسواں نال بھج گئی. اللہ اکبر. آخرت کی تے اللہ دے پیارے نبی نے فرمایا سونے موت نو بہتیاں یاد کریا کرو. موت لذتاں توڑ دینے والی چیز ہے. عورتاں نو پیارے نبی نے قبراں تے جان تو منع فرمایا شروع اندر کہ ایمان کمزور سن. جدوں ایمان مضبوط ہو گئے, عورتاں وین پان دی عادت سی نا انہاں نو, جدوں ایمان مضبوط ہو گئے اللہ دے نبی نے بعد اندر اس عورت نو اجازت دیتی ہے جڑی وین نہ پاوے, صبر کرے, آنسواں تے کسے دا کنٹرول ہی نہیں ہے, او زیارت کر سکتی ہے. اللہ دے نبی زیارت کرنے دی آپ نے فرمایا آخرت یاد کروانیاں نے قبراں, موت آخرت یاد کروا دیندی ہے. الغرض میرا عرض کرنے دا مقصد ہے میرے ویر موت نو بہتیاں یاد کریا کرو. یہ لذتاں توڑ دینے والی آخرت نو یاد دلانے والی ہے. قبراں تے جایا کرو, اتے کھڑے ہو کے خیال تصورات اندر سوچیا کرو پتہ نہیں کل ایتھے مٹی دے ہیٹھ آ جانا ہے, ایتھے کل ساڈا ڈیرا لگ جانا ہے. اللہ اکبر. اس واسطے میرے ویر ادھر غور کرنا. میرے اور تواڈے پیارے محبوب نبی صلی اللہ علیہ وسلم, میرے پیارے نبی فرماندے نے صحابیو اللہ دے دربار اندر گناہ کرنے والا بندہ بھی جائے گا, نیکیاں کرنے والا بندہ بھی جائے گا, مگر دوویں پچھتاندے ہوئے نظر آن گے. صحابہ حیران ہو کر کے رہ گئے, کہندے نے پیارے محبوب ایک گل سمجھ آئی, دوسری گل سمجھ نہ آ سکی. پیارے نبی جی جڑا گناہگار خطا کار بندہ ہے, اللہ دے رسول دیاں نافرمانیاں کرن والا, بغاوتاں کرن والا, او تے اللہ دے دربار اندر جائے گا, او تے انہوں او دا ٹھکانہ جہنم دکھلایا جائے گا. جدو اپنا مسکن اپنا ٹھکانہ دیکھے گا اس ویلے روئے گا, چلائے گا. اور اللہ نے بھی ان باغیات نافرماناں دے رونے چلانے نو اپنے قرآن اندر بیان فرمایا ہے. اللہ نے دسیا ہے یہ لوگ روندیاں چلاندیاں ہوئے آکھن گے ربنا ابصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا انا موقنون. ایتھے مولانا ترجمہ کر دینے کہندے نے رو رو کیسن دنیا اندر بھیج ربا ایک واری, من قرآن حدیث نبی دی تے کریے تابعداری. حکم ہوسی ان دنیا اندر ہرگز مول نہیں جانا, وچ جہنم سخت عذاباں دائم تیرا ٹھکانا. اللہ دے نبی جی اے جناب گناہگار بندہ تے پچھتاوے ہی پچھتاوے, نیکیاں کرنے والا بندہ ٹھنڈ دے موسم اندر اپنے گھر نو بستریاں نو چھوڑ کے اللہ تیرے گھر اندر آن والا, قرآن سننے والا, قرآن پڑھنے والا, نمازاں پڑھنے والا, اللہ سونے روزے رکھن والا, صدقے کرنے والا کیوں پچھتائے گا؟ یہ گل سمجھے چ نہیں آئی. پیارے نبی فرمایا جی ہاں جدو اللہ دی بارگاہ دے اندر دیاں نیکیاں دا اجر ملنا ہے اس ویلے پچھتا کے کہے گا اے کاش مینوں پتا ہوندا اللہ تیرے دربار اندر نیکیاں دا ایڈا مل پیندا ہے, میں ود ود کر کے نیکیاں کردا, ایک منٹ بھی ضائع نہ کردا. مگر اس ویلے دے پچھتاوے دا فائدہ نہیں ہونا. آج اللہ نے مہلت دیتی ہے. ویریا کدی غور کیتا ہے کہ جڑی 100 سال اے دنیا والی زندگی جنوں نصیب ہو جائے
تے قیامت والا دن کتنے ہزار سال دا 50 سن دے انہاں علماء کولوں طالب علم بھی وضاحت کرے 50,000 سال دے دن دے مقابلے دے اندر یہ 100 سالہ زندگی صرف اور صرف 1.5 منٹ بندا جے صرف 1.5 منٹ کس بندے نو 1.5 منٹ ملے گا پتہ نہیں کیوں جی لکھاں چو ایک ہوئے گا لکھاں چو ایک ہزاراں چو بھی نہیں جی جنوں 100 سال ہن تے پتہ نہیں سیکنڈاں دی گیم رہ گئی حساب نال 1-2 سیکنڈ ہی لگدا ہے باقی نے جی میرے پیارے ویر ادھر ویکھنا غور کرنا میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم کتنے پیارے انداز نال آخرت دی تیاری دا سمجھاندے نے اکثر میرے نبی حضور نے جدوں مدینہ منورہ دے اندر ہجرت کر کے قیام فرمایا جاندیاں ہی پہلا خطبہ جمعہ بنو سالم دے محلے دے اندر ایک چھوٹے جے مکان اندر میرے نبی نے پڑھایا فکر آخرت آخرت دی تیاری دے عنوان نال آخرت دی فکر پیدا کیتی آخرت دی تیاری ہو جائے جی بس اوتے آخرت دی تیاری پہلے توحید یاد کروائی مکہ مکرمہ دے اندر رٹائیے پڑھائیے سمجھائیے سنائیے ہن توحید اندر پکے ہو گئے تے میرے نبی ہن عملی زندگی دی تیاری کروا رہے نے جاندے ہیں میرے پیارے نبی نے آخرت دی تیاری دے عنوان تے واز فرمایا پہلے جمعے دے اندر صحابہ دیاں اکھاں چھم چھم رو پئیاں صحابہ دیاں اکھاں ڈل پئیاں میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم انج دے بعد اکثر فرمایا کر دے سن ایک میری میرے نبی خطاب فرمان لگے اللہ دے نبی اٹھ کے کھڑے ہو گئے تے اللہ دی حمد و ثنا بیان فرمائی اما بعد اے دے بعد اللہ دے پیارے نبی اپنی بات جاری فرمانا ہی چاہندے سن ایک زوردار دھماکہ دار آواز سنائی دیتی صحابہ کمب گئے اللہ دے پیارے نبی فرما دے نے صحابیو بھلا جان دے ہو کادی آواز صحابہ کہندے نے اللہ جانے یا اللہ دا رسول جانے کی مطلب اللہ سونا جاندہ ہے جڑا عالم الغیب علیم بذات الصدور سینیاں دے بھید جانن والا اللہ کلا ہی جاندہ ہے یا پھر وہی تہاڈے تے اتری ہوئے گی محبوب وہی دے ذریعے تو ہاں تسی جان دے ہوگے اللہ دے پیارے نبی نے فرمایا نام جی ہاں آپ نے یہ نہیں فرمایا کدی غور تے کریا کر ہاں جی میرے بارے تسی کنج آکھ دے ہو وہی تہاڈے تے اتر دی میں تے عالم الغیب ہاں ہر چیز میں نو پتہ ہے میں تے رب دا شریک بن گیا استغفر اللہ معاذ اللہ سونے اپنا عقیدہ تے درست فرمایا کر صحابہ دا عقیدہ اللہ دے ولیاں دا عقیدہ کہ عالم الغیب صرف اللہ ہے جڑا کلا ہے کیوں جی گل تے سمجھ آئی میرے نبی فرماتے نے جی ہاں میرے تے آسمان تو ہونے وہی نازل ہوئی ہے میرے اللہ نے مینوں دسیا ہے آج تو 70 سال قبل جہنم دے اندر ایک پتھر سٹیا گیا پوری رفتار نال جہنم دی تے بنے سفر کردہ رہا 70 سالاں بعد ہن جا کے جہنم دی تے اندر پہنچے آئے یہ دے گرنے دی آواز صحابہ اندر کوہرامی مچ جاندا ہے ڈسکیاں دیاں آوازاں بلند ہون لگ گئیاں ایک مارڑو جے جسم والا کمزورے جے جسم والا میرے نبی دا صحابی اتنا زیادہ روندا ہے او دا رونا او دے تو تھامے ہی نہیں جا رہا رونا چلے ہی نہیں جاندا میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ ویکھ رہے نے اے دے تو رونا روکے ہی نہیں جا رہا روندیاں دی چیخ نکل دی ہے اٹھ کر کے کھڑا ہو جاندا ہے اے دی زبان چو ایک جملہ نکلدا ہے کہندا انی اخاف اللہ
کہندے نے میں اپنے اللہ کو ڈر گیا، اللہ کو ڈر گیا، ایسا ڈریا یہ کوئی جملہ زبان تے جاری ہے، زبان نال ادا کردہ ہویا گھرانو چل پہندہ ہے، انی اخاف اللہ، انی اخاف اللہ، یہ تے اتنا ڈریا گردانی شروع کر دیتی اس وظیفے دی، کہندہ انی اخاف اللہ، لوگوں میں اللہ کو ڈر گیا جے، سدھا جا کے اپنی چار پائی تے ڈگ پہندہ ہے، یہ تے منجی تو اٹھن جو گائی نہ رہا، منجی دے نال منجی بندہ چلا گیا، اس دن تو بعد مسجد اندر نماز واسطے نہ پہنچ سکیا۔ اللہ دے پیارے نبی ایک دن نماز تو فارغ ہوئے، حضرت صحابہ والمنہ کر کے بیٹھ گئے، آپ نے فرمایا صحابیو او جڑا مارڑو جے جسم والا، کمزورڑے جے جسم والا میرا صحابی جڑا جہنم دی اگ دا تذکرہ سن کے اس دن سب تو زیادہ روندا سی، اس دن دے بعد نظر نہیں آیا، انہوں کی بنی؟ صحابہ عرض کر دینے پیارے محبوب پتہ کرنے دے بعد دس سکنے آں، اتھے ایک مسئلہ تے سمجھ لو، اللہ دے نبی پوچھ رہے نے، اللہ بھی کدی پوچھ ہے؟ اللہ پوچھ ہے کدی؟ نہیں کہ میرا بندہ کی کر رہا ہے، کتھے کس طرح، نا اللہ نے تے پتہ ہے، دلان دے ارادے بھی جاندہ ہے۔ جی میں عرض کر رہا کہ اللہ کریم دے پیارے نبی فرما دے نے پتہ کرو انہوں کی بڑی، پتہ چلاؤ اس بندے دا، او دا حال معلوم کرو، تے صحابہ بھی او دا پتہ کرنے واسطے جا رہے نے، زمانے دے رجسٹرڈ ولی نے، سونیا گل سمجھیا کر، او ولی جنہ دا ولایت دا رجسٹریشن آفس اللہ دا عرش ہے، او تو سندہ جاری ہوندیاں نے، مگر انہاں دا بھی کیتا ہے کہ عالم الغیب صرف اللہ ہے، جیڑا کلہ ہے، سبحان اللہ۔ عقیدہ بنا، بغیر عقیدے دے تیریاں حجاں ضائع، نمازاں روزے صدقات خیرات سب ضائع، کسے نیکی دا اجر نہیں ملنا، مل نہیں پینا، سونیا جویں عقیدہ صحیح نہ ہوئے مشرک بندے دی کوئی نیکی اکاؤنٹ نہیں ہوئے گی، ایسے طریقے نال حرام کمان والا کھان والا او دا کوئی حج قبول نہیں، کوئی نیکی قبول نہیں ہے۔ اسی طریقے نال میرے پیارے ویر سمجھ لے، سمجھ صحابہ دے بارے دے اندر اتنا پیارا عقیدہ بنا، میرے نبی دے صحابہ زمانے دے ولی نے، لیکن انہاں نوں بھی نہیں پتا او گھر اندر پیا ہویا بندہ انہوں کی بنی۔ اللہ اکبر، محسوس نہیں فرماؤ گے، صرف اصلاح دی خاطر عرض کر لگیا، آج کل انج دے بھی بندے بیچارے جنہاں نے کدی نماز نہیں پڑھی، نہ نہاتے نہ دھوتے، ہر ویلے نشے دے سوٹے ہی لاندے رہ جاندے نے، تے کہندے نے لوگ جڑے انہاں نے تنخواہ دار ہاتھ جوڑن والے پچھلے پیری چلن والے رکھے ہوندے نے، ہاتھ جوڑی جاندے نے کہ نہ سرکار ہو رہی، تے پہنچیاں سرکاراں نے، یہ تے غیب جان دے نے، سرکار ہوراں دے کتے تے بلیاں بھی غیب جان دے، استغفر اللہ، اللہ دیاں صفتاں کتیاں تے بلیاں چپا دیتیاں، تے اجے بھی کہندا ہے میں راہبر تے راہنما، اجے بھی کہندا ہے میں مسلمان ہاں، استغفر اللہ، معاذ اللہ، سنیا اپنی اصلاح کر، اخبار پڑھے پہ ہن تے میڈیا نے پول ہی کھول دیتے، رب کعبہ دی قسم، اے جڑے جناب آکھے جی اے شوب دے بعد انہوں نے کیا تو انہوں پتہ نہیں، ایک پڑھیا کل پرسوں پوچھیا میڈیا والے نے اگے میں کر کے اور تو کلمہ سنا لے، انہوں کلمہ نہیں آیا، ان کا نماز آندی ہے کہ نہیں آندی، وہ یہو جا مرتد آدمی وہ تہاڈا راہبر تے راہنما ہو سکتا ہے، تہاڈیاں مراداں پوریاں کردا ہے، تہاڈے واسطے رب بن گیا۔ انہیں کیا اللہ دی قسم، وہ کہندا ہے مینوں کسی اہل حدیث بریلوی دیوبندی نال غرض نہیں، جویں مینوں نہیں غرض ہے، جویں میں خطیب ہاں ہے جی، وہ بھی کہندے نے مینوں کسی مسلک نال غرض نہیں، میں کہنا اللہ دے بندیو وہ انسان تے بنو، انسان تے بنو، کوئی خیال تے کرو کدھر نو جا رہے ہو، اور ایہو جے تہاڈیاں مراداں پوریاں کردے نے۔ اللہ او تبلیغ کر رہا ہے میڈیا والا، کمال یار، او تبلیغ ہوئی ہے برکہ، اللہ اکبر۔ میں عرض کرنا جی میرے نبی دے صحابہ گئے اجازت لے کے
اس صحابی دے گھر دے اندر داخل ہوئے، ویکھیا بندہ کادا ہڈیاں دی مٹھ بنیا ہویا ہے، او دے جسم دا گوشت ختم ہو گیا اور او دے جسم دی چمڑی ایدیاں ہڈیاں دے نال خشک ہو کے چمٹی ہوئی نظر آ رہی ہے، چہرے تے ڈراؤنی جی شکل بنی ہوئی ہے، ماس ہی اڈیا ہویا۔ میرے نبی دے صحابہ آپ دیدہ ہو گئے، اللہ دے نبی کو لے روندیاں روندیاں حاضر ہوئے، کہندے نے پیارے محبوب تو اڈا صحابی تے منجی نال منجی بن گیا ہے، او دی تے ڈراؤنی جی شکل بنی ہوئی ہے، حالوں بے حال ہویا ہے، بس ہڈیاں دا ڈھانچہ ہی ہے جڑا منجی دے نال منجی بنیا پیا ہے۔ میرے نبی او دی تیمارداری واسطے چل پے۔ کدی غور کیتا ہے جی میرے سونے ویر؟ غور کر ذرا، اللہ دے نبی نے جو منہ چو فرمایا ہے، اسی آنا کہندے کو جاں تے کر دے کو جاں۔ پیارے نبی نے جو فرمایا سونے نے کر کے بھی دکھایا۔ آپ نے فرمایا ایک بندہ کسی بیمار نو پوچھ کے سویرے نماز تو بعد کام تے جان تو پہلے کسی بیمار کو ٹر جاندہ ہے، انہوں پوچھ کے او دی تیمارداری کر کے کام تے چلا جاندہ ہے، سارا دن وہ اپنے آفس اندر مربیاں کھیتاں دے اندر یا کدرے مل دے اندر جتھے جتھے جاب وہ اپنی نوکری کردہ ہے، مزدوری کردہ ہے۔ اللہ کریم دے واسطے 70,000 فرشتہ مقرر کر دیندے نے کہ دے لیندے تک میرے اس بندے واسطے بخشش دیاں دعاواں کر دے رہو۔ صبح یہ کام کیتا ہے، شام تک دعاواں، شام نو آندہ ہے کر تے کسی بیمار کو چلا جاندہ ہے، کہندہ لا باسا طہور انشاءاللہ، اے تکلیف تیرے گناہاں نو تو دے گی، گناہاں دا کفارہ بن جائے گی، میرے لئے کوئی حکم ہوئے تے دس۔ دو جملے او دی دل جوئی دے بول دیندہ ہے تے جا کے سو رہندہ ہے، ساری رات خراٹے باردہ ستا پہ ہے۔ اللہ کریم دے واسطے 70,000 فرشتے مقرر کر دیندہ ہے کہ دے چڑھ دے تاکہ دے واسطے بخشش دیاں دعاواں کر دے رہو۔ لو انتازہ لاؤ، ایک حدیث ہے جڑی میں سنائی ہوں پہلے دو چار اور سنائیاں، ایک حدیث اگر یہ دیتے عمل ہو جائے تو پورے معاشرے اندر سکون ہو جائے اور پوری زمین تے امن ہی امن ہو جائے۔ کیوں جی؟ کسی بیمار کو چلا جاوے نا، تیرا جانی دشمن کیوں نہ ہوئے، اس ویلے حالت وہی ہوندی ہے بیمار دی کہ ہون گیا تے جیڑا تو انہوں چنگا لگے گا پوری زندگی وہ تیرا نوکر تے غلام بن کے گزارے گا، پوری زندگی تیرے بارے اندر دل چ میل نہیں لے آئے گا۔ دا دل ہی صاف ہو گئے تے لڑائیاں مک گئیاں، کیوں جی؟ جھگڑے ختم، امن ہی امن۔ جی میرے پیارے ویر ادھر ویکھنا، میرے اور تواڈے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم او دی تیمارداری واسطے تشریف لے گئے۔ پیارے نبی بھی اپنے صحابی دے گھر دے اندر، اپنے غلام دے نوکر دے گھر دے اندر پردہ کروا کے اجازت لے کے اندر داخل ہوئے۔ ویکھیا تے میرے نبی تے آپ دیدہ ہی ہو گئے۔ اللہ دے نبی نے صحابی نو ویدیاں ہی آکھیا، او پیاریا اے بیماری کدرے اللہ کو منگ کر کے تے نہیں لے لئی۔ عرض کردہ اللہ دے رسول گل تے کچھ ایویں طرح دی، جدوں میں جہنم دی آگ دا تذکرہ سنیا میں آکھیا میں تے مارڑو جا بندہ، میرے تو دنیا دی آگ نہیں سہی جاندی۔ اللہ جہنم دی آگ جڑی بخاری دی حدیث دے مطابق دنیا دی آگ نالوں کم از کم 70 گنا زیادہ تیز ہوئے گی، میں انہیں کیویں برداشت کرانگا۔ اللہ جی دنیا تے جڑا عذاب دینا ہے دے لے، جہنم دی آگ دے عذاب کو لو محفوظ فرما۔ میرے نبی فرما دینے مٹھڑے پیارے صحابی کون اللہ دے عذابانو سہنے دی طاقت رکھ دائے، انج کیوں نہیں دعا کر لئی جڑی میں اکثر دعا کردہ رہنا۔ پیارے آقا نے فرمایا میری جامع دعائے، ربنا آتینا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار۔
اللہ ساڑی دنیا بھی چنگی بنا، آخرت بھی چنگی بنا، جہنم دی اگ دے عذاب کولو محفوظ فرما۔ یہ دعا کیوں نہیں کر لئی؟ الغرض گلاں تے دور نکل جان گیاں، وعد بہت زیادہ لمبا ہو جائے گا، میں اختصار نال گل نوں کراں تے انج گل آوے۔ میرے پیارے ویر غور کر، یعنی آخرت کی تیاری جنہ لوگاں دے بارے دے اندر ادھر ویکھ جناب، کئی لوگ جڑے یہودیاں دی بگڑی ہوئی نسل ان پاک بعد لوگاں دے گلے کرن تو ہی نہیں رک دے، انہاں لوگاں دیاں داستاناں جنہاں نے آخرت دی تیاری فرمائی، بس چند انہاں دیاں ایک ایک دو دو مثالاں دے کے اگے بلکہ ایک ایک مثال ہی دئیے تے گل دا اختصار ہوئے گا۔ ادھر ویکھنا میرے پیارے ویر، اللہ اکبر اللہ، میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، پھر کہہ دو آخر تک صلی اللہ علیہ وسلم، میرے تیرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم، اللہ دے پیارے نبی نے ایک مرتبہ ادھر ویکھیا جے میرے پیارے محبوب نے انہاں صحابہ دی عظمت دے کیویں پریرے بلند فرمائے، انہاں نوں کنج دا تیار فرمایا ہے۔ میرے نبی نے فرمایا میرے ابو بکر او نے دنیا تو جانے دی تیاری نبی فرما رہے نے، آپ فرماؤندے نے صحابیو انج تے تساں میرے نال ساریاں بڑے احسانات فرمائے، مگر میں ساریاں دے احسانات دے بدلے چکاندا رہا، چکا چکیا، مگر ابو بکر او ہے جے دے احسانات دے بدلے میں محمد دنیا تے نہیں چکا سکیا، آخرت اندر باقی نے، اللہ کولوں بدلہ لے کے دیاں گا، میں تے پورے ہی نہیں کر سکیا۔ سیدنا حضرت ابو بکر رضی اللہ تعالی افضل البشر بعد الانبیاء ابو بکر، یعنی انبیاء تو بعد سب تو افضل ترین انساناں وچوں ابو بکر رضی اللہ تعالیٰ بستر مرگ تے لیٹے ہوئے نے، دنیا تو جانے دیاں تیاریاں نے، صدیقہ کائنات سرہانے بیٹھیاں ہویاں، نالے تے روئی جاندیاں نے، نالے اشعار پڑھ دیاں پئیاں نے، کہندیاں نے وَأَبْيَضُ يُسْتَسْقَى الْغَمَامُ بِوَجْهِهِ ثِمَالُ الْيَتَامَى عصمت للاراملی، ایک ہو جا سونا چہرہ جنوں ویکھیا آسمان تو بدل وسن لگ پیندے، حضرت ابو بکر دیاں اکھاں چوں چھم چھم آنسو چل پے، رو کے کہندے نے بیٹی میری تکلیف تو ناجائز فائدہ نہ اٹھاویں، اے چہرہ جناب محمد الرسول اللہ دا، جنوں ویکھے اللہ دی رحمت دے بدل فوار برسان لگ جاندے نے، رحمتاں دی برکھا وسن لگ جاندی ہے، اے تے چہرہ سونے نبی دا، بیٹی رو کیوں رہی ہے؟ کیا تیرے ابے نے اپنے دور اقتدار اندر علماء نال چنگا سلوک نہیں کیتا، حق والیاں دے حق نہیں دلوائے، نانا ابوے تے بات نہیں، اور پھر بیٹی اس کر کے رو رہی ہوئیں گی تیرے ابے نے اپنے دور حکومت اندر اپنا گھر مال بھر لیا، بلڈنگاں بنائیاں، مربے خرید کر لینے، بینک بیلنس یعنی جوڑاں جوڑ لیاں، نانا بابا تے بات نہیں ہے، اور پھر دھیے تیرے رونے دی وجہ کی ہے؟ حضرت عائشہ عرض کر دیاں بابا میں روتے اس کر کے رہیاں، آج خلیفۃ المسلمین جاننا تو کوچ فرما رہے ہیں، گھر اندر نہ ہی نواں کفن موجود ہے، نہ ہی نوے کفن واسطے پیسے موجود نے۔ حضرت ابو بکر دی زندگی میں تمہیں ماڑی جنی تکلیف آ جاوے ہوندیاں سوندیاں رب دے گلے، اللہ کہندا ٹھیک ہے شکر نہیں کرے گا میں تیری معیشت اور تنگ کر دیاں گا، لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اگر شکر کرو گے تو میں اور زیادہ دیاں گا۔ ہر حال اندر شکر کریا کر، الحمدللہ دے کلمے بولیا کر، الحمدللہ کہہ دینا، انجیے کہ زمین آسمانہ دا خلا نیکیاں نال بھر جائے گا۔
جی جی اتنے جملے تیرے تو نہیں بولے جاندے اللہ دے گلے ہائے اسی رکھے ہاں تکلیفاں واسطے اسی مصیبتاں واسطے نانا سونیا چلو اے بھی تے گل چل دیاں ذہن اندر آ گئی ہے کہ مصیبت پریشانی سویرے سویر اللہ دے حضور پیش ہوندی ہے اللہ دے سامنے حاضر ہو کے عرض کر دی اللہ آج میں کیڑے پاسے منہ کراں اللہ فرما دینی الا احب میرے محبوباں وال ٹر جا اللہ کہندا ہے میرے پیاریاں وال ٹر جا سی تسی آنا کہنے چنگا پیار ہے کیوں جی نہیں سونیاں اللہ اپنے بندے نو اپنا رکھن واسطے کدی خوشیاں کدی غمیاں کہ میرا بندہ میرا ہی رہے 2-4 سال بخار نہ چڑھے بندے دی جناب ذہنیت دی بدل جاندی ہے بندے دی آکڑ جھلی نہیں جاندی کیوں جی بندہ ہور دا ہور کو جو ہون لگ جاندہ ہے بن لگ جاندہ ہے نا میرے ویر ادھر ویکھ اللہ اپنے بندیانوں ہمیشہ رائے راستے رکھن واسطے کدی خوشیاں غمیاں اگر خوشی آندی رہے ہمیشہ خوشی تے بندہ فرعون بن جاندہ ہے اگر غمیاں گون تے بندہ پاگل ہو جاندہ ہے جنگلہ اللہ اپنے بندے دا بیلنس برابر رکھن واسطے اے خوشیاں تے غمیاں نالنا بیلنس ہوئے گا تے گل بنے گی سونیاں اس واسطے میں عرض کر رہا میرے ویر غور کر دیا جانا میرے اور تواڈے پیارے پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نے بیٹی تینو کس دسے آئے ہو تیل میں کفنا نال گل بن دیئے تینو کس دسے آئے کفن پرانا کیوں نہ ہوئے عمل چنگے خون تیری قبر وچ جنت دیاں پوشاکاں آ جان گیاں بیٹی اے دے اندر رونے دی کیڑی وجہ ہے اے دو دنیا کوئیاں پرانیاں چادراں ان اندر مینوں دفلا دینا اگر کوئی نواں کپڑا میسر آوے کسے یتیم مسکین نو دے دینا کیوں جو موئے بندے نالوں جیوندا بندہ زیادہ ضرورت مند ہوندا ہے اللہ جی کلو نفس ذائقۃ الموت کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام میرے ویر غور کر سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے دے اندر صحابہ میرے پیارے ابو بکر دی خدمت اندر آدر ہو کر کے عرض کیتا کر دے سن پیارے ابو بکر جی عمر نو خلیفہ نامزد نہ فرما کے جانا عمر جلالی طبیعت دا بندہ ہے ساڑھے واسطے مصائب کھڑے ہو جان گے حضرت ابو بکر فرما دے سن جد عمر تے بارے خلافت پڑ جائے گا عمر دیاں سختیاں نرمیاں در بدل جان گیاں ہویا بھی انجیے علامہ شبلی نعمانی نے اپنی الفاروق اندر لکھے آئے حضرت عمر اپنے خلافت دے ایام اندر یعنی خلافت دے دوران دمشق دے دورے تے تشریف لے گئے مہینہ بھر کھلیاں کچہریاں لگا دے رہے واپسی مدینے تے سفر تے موجود نے لوگاں دیاں شکایات سن دے رہے نے انہاں دا ازالہ فرما دے رہے مدینے تے سفر اندر ایک جنگلی علاقے چ خیمہ نظر آیا حضرت عمر اپنی سواری تو نیچے اترے خیمے دے اندر اجازت لے کے داخل ہوئے ویکھیا تے اکھاں تو نبی نیک بڑھڑی ماں بیٹھی ہوئی ہے حضرت عمر جا کہندے اماں امیر المومنین عمر داتا پتہ ہوئے تے دس کہندی میں زیادہ تے نہیں جان دی ان دنوں دمشق دے دورے تے تشریف لے آئے ہوئے سن امیر المومنین انہوں یہ نہیں پتا کہ یہ ہوئی امیر المومنین نے جڑے میری چونپڑی چائے بیٹھے نے مینوں پوچھ دے پے نے غیب تے اللہ کولے نا کہندی مینوں اتنا کہ پتا چلیا ہے امیر المومنین دمشق دے دورے تے سن مہینہ بھر کھلیاں کچہریاں لگاندے رہے نے لوگاں دیاں شکایات دا ازالہ کردے رہے نے آج کل مدینے وال کدھرے سفر تے جا رہے نے اللہ اللہ حضرت عمر کہندے اتنا اے جے سی آئی ڈی نہ موبائل دا دور نہ اخبار نہ ریڈیو نہ ٹیلی ویژن کیوں جی
لیکن انہاں لوگاں دا اپنے امیر نال تعلق کتنا مضبوط ہے. اکھاں تو نبی نہیں کسے چونپڑی اندر خیمے چ جنگلاں چ بیٹھی ہوئی بڑھڑی ماں نو بھی پتہ ہے کہ امیر المومنین کتھے پھردے پین. انہاں نو بھی اطلاع ہے. اتنا انہاں دا ربط, اتنا رابطہ اپنے امیر نال. کیا بات ہے. جی جی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اماں امیر المومنین عمر دا تا پتہ ہوئے تے دس. انہیں اگلی گل کی تھی نہ جی نال ہی کہندی ہے مگر اللہ غارت کرے عمر نو بھکھاں نال تڑپنیاں ایک دانا میرے تک غلے دا نہیں گھلایا. اللہ حضرت عمر کمب گئے, کپی تاری ہو گئی تے پکیاں جاؤ کہندے اماں امیر المومنین تک اپنی بھوک دی خبر پہنچائی ہے, اطلاع دیتی ہے. ماں کہندی ہے جیڑا خلیفہ میری بھوک دی خبر نہیں رکھ سکدا انہوں خلافت تو دست بردار ہو جانا چاہیے. اللہ اللہ. حضرت عمر دیاں کانچوں آنسو چل پے. بوڑھی ماں دے سامنے ہاتھ بن کے کھڑے ہو گئے, ہاتھ جوڑ کے کھڑے ہو گئے. کہندے نے اماں میں ہی تیرا مجرم عمر اللہ واسطے معاف کر دے می اماں. پوری زندگی تیرے نال وعدہ ہے کدی شکایت دا موقع نہیں آئے گا. سال تے 12 مہینے بعد ختم ہویا کرے گا. میں پورے سال دا راشن 2 3 4 مہینے پہلے ہی ماں دے گھر پہنچا دیا کراں گا. کدی شکایت دا موقع نہیں دیاں گا. عمر معافی چاہندا ہے, ماں خاموش ہے. حضرت عمر جلدی نال بوڑھی ماں دے پیر پکڑ لیندے, قدم پھڑے ہوئے قدماں نو پکڑ کے کہندے اماں اماں اللہ دے دربار اندر تیرے سوال دا جواب نہیں دتا جانا. میں عمر معافیاں منگنا تیرے قدماں نو پکڑے ہوئے. اماں معافی کریں گی تے جاواں گا ورنہ ایتھے ہی سا پورے گھر لاں گا. ماں دا دل اتنا نرم ہویا, ماں دی آنکھاں چوں آنسو چل پے. کہندی ہے جاؤ تانوں معاف کر چھوڑیا ہے. نال ہی کہندی ہاں ایہو جے بندے نو امیر المومنین ہونا چاہیے ہے. اے سن جنہ دی آخرت دی تیاری ہوئی. میں تو کدی کرنی ہے واز سنان واسطے خطیب رہ گئے, سنن واسطے تساں لوگ رہ گئے. انچ ذرہ برابر ایک سوتر دی تبدیلی نہیں ہوندی. انچاں دی گل تے بڑی دور دی بات ہے. پورا قرآن سنیے نہیں تبدیل ہوندے. واز سن دے رہیے جو جے کام پہلے کریے وعدہ خلافیاں جھوٹ چلاکیاں فراڈ اور جناب حرام کمائی جو جتے لگے تے لگے ہی لگے. اپنے آپ مفتی بھی آپ بنے آئے, ہر گناہ نیکی بنے ہی جاندہ ہے. کہندہ حرج ہی کوئی نہیں, حرج کوئی نہیں. نا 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 پیارے ویر ادھر میری گل تے غور کر, توجہ نال میری بات نو سن لے. اے نے جنہ لوگاں نے آخرت دی تیاری فرمائی تے جے تیسرے خلیفہ ثالث حضرت عثمان دا نا آوے تے پھر اور زیادہ ایمان تازہ ہو جان. سیدنا عثمان میرے نبی دے دورے داماد عثمان رضی اللہ تعالیٰ عنہ. ایویں جناب سیدنا عثمان قبر تے کھڑے ہو جاندے نے, اکھاں چوں آنسو رکن دا نام نہیں لیندے. آنسو جاری نے. حضرت عثمان دی قبر تے جناب انہاں دی اکھاں چوں قبر تے کھڑے ہویاں ایویں داڑھی مبارک حضرت عثمان دی بھج جاندی ہے. ایک بندہ کہندا ہے امیر عثمان جی پل سرات دے تذکرے ہوندے نے, حشر نشر دیاں جناب او دے تذکرے او دیاں پوریاں کیفیتاں بیان کیتیاں جاندیاں نے. جہنم دیاں ہولناکیاں بیان ہوندیاں نے, کدرے قیامت دیاں ہولناکیاں تو بیان ہوندیاں نے. اتنا زیادہ نہیں ہو روندے جتنا قبر نو یاد کر کے روندے ہو. حضرت عثمان دی چیخ نکلی روندیاں فرماندے نے میں اللہ دے نبی کولو آپ سنیا ہے. حضرت فرما رہے سن قبر
آخرت دیاں منزلاں وچوں سب تو پہلی منزل قبر ہے. جے بندہ پہلی چیک پوسٹ تے پکڑ لیا گیا اگلیاں منزلاں تے اور زیادہ اوکھیاں ہو جان گیاں. ایویں نہیں بابا جی لکھوی رحمت اللہ علیہ لکھیا ہے کہ قبر کہندی ہے اوتھوں باڑ لیاویں دیوا تے میں وچ سخت گھنیرا. زمین ادھر ویکھو قبر پکار دیے ایک قصور دے آباسی آ قبر کہندی ہے اوتھوں باڑ لیاویں دیوا تے میں وچ سخت گھنیرا. میں وچ پرش فراش نہ کوئی تے فرش بناویں میرا. زمین تے اکڑ کے نہ چلیا کر یہ کہندی ہے قبر کہندی ہے میرے اندر آئیں گا میں تیریاں پسلیاں توڑ کر کے رکھ دیاں گی. مولانا نے لکھیا ہے نا پھر گھٹے قبر شکنجا دیوے ہڈیاں بھن مروڑے پسلیاں بن چور کرے اور منہ سر گردن توڑے. الغرض حضرت علی دے بارے اللہ سیدہ فاطمہ فرما دیا نے رضی اللہ تعالیٰ عنہ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ سیدہ فرما دیا نے علی جی مزدوری تو آندے تے شادی نماز تو بعد تھوڑی دیر بسترے تے آرام کر دے پھر اپنے آپ نو مصلی دے سپرد کر دیں دے. ساری رات علی انج رو رو کر کے گزار دے جویں بچہ بلک بلک کر کے رو رہا ہوندا ہے. اللہ اے فاطمہ تو یاد آیا عمر بن عبدالعزیز دی بیوی دا نام ہی فاطمہ سی نا. فاطمہ بنت عبد الملک بہت بڑے حکمران دی بیٹی ہے. حضرت عمر بن عبدالعزیز دی بیوی بن گئیاں. حضرت عمر بن عبدالعزیز دے بارے فرما دیاں نے بڑے لوگ حجاں کرن والے عمرے کرن والے بہت زیادہ لوگ ویکھے صدقے خیراتاں کرن والے مسجداں بنان والے مدرسیاں نال تعاون فرمان والے بڑے لوگ ویکھن اندر آئے. حج نہ پڑھن والے نمازاں پڑھن والے بڑے لوگ ویکھے مگر عمر بن عبدالعزیز نالوں زیادہ اللہ دے ڈر کولوں رون والا بندہ نہیں ویکھیا. دنیا تو گئے اے ویکھو میرے ویر اے دنیا تو بیزاری ہوئے گی تے آخرت دی تیاری ہوئے گی. اے دنیا تو خلیفہ وقت دا خلیفہ حکمران جنہ دے دور اندر ایڈا امن کہ شیر اور بکری کو گھاٹ تو پانی پیتا کر دے سن. جی بھیڑ بکریاں بھیڑیے تے شیر انہاں دے نال چک دیاں پھر دیاں. اللہ اکبر. انہاں نو پتا سی کہ ایک خلیفہ عادل خلیفے دا دور ہے منصف حکمران دا دور ہے. اگر اسی دسترازی کرانگے کسے تے اسی او دی گرفت تو باہر نہیں ہاں. اللہ دی مدد او دے نال ہے. او پرندے درندے چرندے جان دے نے اس گل نو مگر مینوں تانوں پتہ ہی نہیں چلدا. الغرض حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ وہ لوگوں دنیا تو گئے 17 درم وراثت چھوڑی. ورثہ کتنے درم؟ اللہ اکبر. قبر تے کفن تے 7 درم خرچ ہو گئے. 5 تے 3 7 جی ہاں جی 5 تے 2 7 ہو گئے 6 تے 7 درم خرچ ہو گئے قبر تے کفن تے باقی کتنے رہ گئے 10. انہاں دے بیٹے بیٹے سن نا جڑی رینا اولاد عمر بن عبدالعزیز دے 11 پتر سن 11 بیٹے سن. بیٹے بیٹے ایک بیٹے نو ایک درم بھی پورا وراثت وچ نہیں آیا. اے سن جنہ نے آخی جی کی بنے گا اولاد دا کی بنے گا. انہوں نے بندہ پوچھے کہ اے تیری اولاد نو پیدا کرنے والا وہ تے زندہ ہی رہے گا رشتے وہ زندہ ہی رہے گا. سونے ہاں یہ ویکھیا کر تو ادوں کی سے جدو دنیا تے آیا ہن تیرے کول سارا کچھ ہوندیاں سندیاں بھی کہنا کچھ بھی نہیں او دے واسطے جوڑ جاواں او دے واسطے جوڑ جاواں. مینوں آخرت دی تیاری تے حاجی سعید دی بات یاد آئی. یہ سریکی زبان دے سن ضلع مظفر گڑھ شہر دے. اتھے اسی جلسہ کر کے
ٹیبل تے جدو بیٹھے انہوں دے گھر بڑی پیاری مثال مینوں اج تک یاد ہے حاجی سعید انہوں پتہ لگ گیا مینوں فوت ہو گئے کئی سالاں تو اللہ انہوں دی مغفرت کرے گل بڑی پیاری کہندے نے چنگے کیتے جوڑ نہ تے مندے کیتے ہی جوڑ نہ کیوں جو چنگا جوڑ گھن سی مندہ روڑ دے سی اللہ اللہ اکبر جی میرے پیارے ویر ایسن لوگ جنہاں نے آخرت دی تیاری کی تھی تے پھر انج گل نوں سمجھ ذرا ایک مسافر ہے انہاں گلیاں دے اندر محلیاں چ رہن والا کسی دا باپ کسی دا بیٹا کسی دا بھائی ہے انہاں دے بارے اندر دو چار جملے ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں اپنی منزل کو آخر روانہ ہوا بات کل کی ہے محسوس ہوتا ہے یہ جیسے بچھڑے ہوئے ایک زمانہ ہوا آہ کل تک جو تھا رونق زندگی آج شہر خاموشاں کی زینت بنا محبتوں کا الفتوں کا دیا بجھ گیا کاروان ذہانت شرافت لٹا زندگی سے خفا ہو کہ وہ چل دیا جیتے جی جو کسی سے خفا نہ ہوا وہ رونق کی صورت میں گزرا جہاں انہی رستوں پہ اس کا جنازہ چلا آگے آگے مسافر کی بارات تھی پیچھے پیچھے زمانہ تھا روتا چلا دیوارو در رو دیے بہرو بر رو دیے چڑھ کے کندھوں پہ جب وہ روانہ ہوا بلایا سرکار نے اشارہ دیکھو بلایا سرکار نے اور وہ چل دیا موت کا تو بس ایک بہانہ ہوا لمبے واز سنن دی عادت ختم کرو واز تھوڑے سنیا کریے سنایا بھی کریے تھوڑے خطیباں نوں چاہیدا ہے عمل بہتا کریا کریے اے کامیاب ترین پروگرام وہ ہے کہ ایک بندے نوں کوئی پورے خطاب چو ایک گل سمجھ آ جاوے وہ تے عمل کر لوے دوستاں دا تہاڈا خرچہ کرنا انتظام اہتمام فرمانے اللہ قبول و منظور فرمائے انشاءاللہ ایک تہاڈا ٹکا بھی ضائع نہیں ہوئے گا اللہ دی توفیق دے نال میرے پیارے ویر نیکی دا کوئی کم ہوئے میری عادت ہے میں توجہ دلانا جڑے نمازی ہوندے نے وہ خرچ بھی کردے نے اللہ دے دین دے کماں واسطے زیادہ تو زیادہ خرچ کریا کرو میں کوئی فنڈ نہیں کٹھا کرن لگیا میں صرف گل دسن لگیا کہ یقین جانو ساڈے ایک پریساں نہیں لگیاں ہوندیاں جتھے اشتہار اخبار چھپدے نے وہ پریس وچ کم کردا ہے عمران او دا نام ہے میرے کول جمعہ پڑھدا تے اسی جدوں جامعہ اسلامیہ دی مسجد دا بیسمنٹ کیتا نا تے اس دن غریب بندہ تے میں آکھیا نا جڑا بندہ امیر ہونا چاہتا ہے دولت مند ہونا چاہتا ہے تے وہ اللہ دے راہ خرچ کرے اللہ انہوں دولت مند بنا دیندے نے وہ 500 سی بیچارے کول کڈ کے کہندا قاری صاحب میں امیر ہونا چاہنا ہاں جی وہ 500 دے دیتا تے جدو چھت تے گل آئی نا ایک ٹرک بجری دا تے ایک ریت دا ٹرک یہ تقریباً 40,000 دے قریب لو اندازہ لاؤ اللہ نے کتنی برکت پائی اس 500 چ اللہ ہزاراں بنا دیتے تے رانا گلزار سی رانا گلزار اجے زندہ ہے میرے کول ٹیلی فون چ نا موبائل چ میرا دا نمبر موجود ہے کسی نے لینا ہوئے نا کدی پوچھ کے آپ ویکھو تانوں دسن گے میک تے آن کے انہیں گل سنائی گل بڑی پتے دی ہے کہ مسجد اقصا بٹالہ کلونی والے دا میرے تو حاجی سردار ہونا نے سوتر منڈی دے حاجی سردار سن بلا بلا بھی انہوں کہندے حاجی سردار بلا شیخ انہوں نے جناب میرا افتتاح کروایا فوت ہو گیا اللہ انہوں دی بھی بخشش فرمائے تے حاجی سردار نے میرا جمعہ لیا مسجد اقصا دی انہوں کئی لاکھ دی کوٹھی لئی کروڑ تو زیادہ پیسے لگنے سن مسجد دے ہوتے وہ جناب افتتاح جمعہ رکھیا انہوں نے میرا تے 7 لاکھ کٹھا کر کے دیتا ادو جدو 10 روپے سی ڈیزل 10 روپے سی اس دور دا 7 لاکھ اج دا کروڑ روپے تو زیادہ ہے ہاں
जी 7 लाख इकट्ठा करके दिता तो मैं वो मेरे मूँहों निकल गया। मैं कोई ये नहीं कि गल को लिखी पढ़ी, किसी वेले गल मूँहों निकल जाती, अल्लाह मूँह की निकली हुई भी पूरी कर दिंदा है। मैं आख्या 100 के बदले अल्लाह लखां दिंदा है, हज़ारां का नहीं लखां का लफज मूँहों निकल गया। राणा गुलजार कहता है मैं छोटा जिहा काम है, काम करना, मैं मशीन लाई हुई आ छापर बनाते ने जेड़े इत्थे दुकानां ते दे के सौदा वगैरह लैके असीं सौदा सल्व लैके पा के उन्हां दुकानां वाले दे दिंदे ने, असीं लैके आने वो छापरां दी छोटी जी मशीन लाई हुई ते कहंदे ने मैं छापर सप्लाई करना मुख्तलिफ दुकानां ते 512 रुपये मेरे कोल होण ते घर भी रुपया 1 टका भी नहीं, किसी पासे कोई बैंक बैलेंस की गल ही नहीं कि पैसा ही जो गुरबत ही नहीं। तो कहन लगे 512 रुपये मेरे जेब च, तो मेरा दिल करे 12 रुपये दे दें। एक बारी मेरा दिल ये किया कि 100 रुपया दे दें यार, ते बाकी पैसे वापस ले लेना मैं उन्होंने तो। लेकिन उन्हें दिल सोचा कारी होरां क्या 100 के बदले अल्लाह लखां देंदा, तो फिर सारे क्यों ना दे दिए? 512 के 12 ही देते, रुपया भी ना रखा। कहते ने अल्लाह ने कोई वो दुआ मूँह चो निकली हुई ऐसी पूरी की। मैनू महीने 20 दिनों बाद वड्डा आर्डर मिल गया, काम का वड्डा आर्डर मिल गया। बस माल आ रहा जा रहा, भुगतान कर रहे हैं, पैसे आ रहे हैं जा रहे हैं। क्यों जी? तो 3 महीनों बाद जदों मैं काम मुक्या तो हिसाब किया ना, मैं लिखता गया ना कापी ते, हिसाब किया तो 5 लाख ते 12,000 मुनाफा होया। 1 रुपया ना वध ना घट। लो मूँह चो निकली हुई गल किस वेले अल्लाह पूरी कर दिंदा। सोने अल्लाह अकबर। मैं सिर्फ तवज्जो दिलाई है, तो नाल मैं तुहानू एक खुशखबरी देन लग्या जे कि अल्लाह ताला ने वेखो जिहदे तो अल्लाह काम लेना चाहे। अज तो 100 साल पहले कादियानिया ने, और कादियानिया तो गंदा हिंदुआं ते सिखां ते यहूदियां तो गंदा, 1000 गुणा गंदा एक मजहब है, मसलक नहीं मजहब। उन्होंने एक प्लानिंग शुरू की कि अपने बच्चों को मुआशरे चो ज़हीन बच्चे लैने ने, और उन्होंने CSS करा के आला उहदियां तक, कोई जज, कोई DSP, कोई मेजर कैप्टन, वड्डे वड्डे उहदियां ते भर्ती कराना। अफीसर भर्ती होंदी CSS तो बाद, मुकाबले के इम्तिहान तो बाद। वो कामयाब ने। 95% लोग उन्होंने अज वड्डियां उहदियां ते बराजमान ने। वड्डियां उहदियां ते हैन ते सारियां दी अखां च मिट्टी पाई ना। आज खत्मे नबूवत के बिल दे विचों शिक्कां कढ़ियां। क्यों जी? ओहो ही निकलनियां सन। बंदा पुछे भुलना गलती उहदे ते होनी सी। आके पूरी प्लानिंग उत्थे बंदे घुसे हुए ने उन्होंने, साड़ा बंदा लभदा ही कोई नहीं। अल्लाह अकबर। खैर बड़े सालां च मशवरा से ने, सोच किधरे मीटिंग होनी, उत्थे मशवरा देना कि यह काम सानू शुरू करना चाहिए, इदारा इहो जिहा होना चाहिए। लेकिन हाँ गल ठीक है कारी याकूब दी। बस उस तो बाद साल फिर गुजर जाना, इजलास होना, फिर मैं गल करनी, हाँ गल ठीक है जी, इन्हों की गल ठीक, चल उत्थे दा उत्थे, इंच भी कोई अगे पिछे नहीं हो रहा। खैर मैनू अल्लाह ने अज तो 4 साल पहले उत्थे अपने घर बुलाया, बैतुल्ला के सामने बह के ना शेख अब्दुर्रहमान सुदैस ने नमाज पढ़ाई मगरब की, ते 3 आयतां पढ़ियां एक रकात विच, ते 3 आयतां च पूरे हरम दियां डीकां कढ़ा छड़ियां। हरम ही चीख उठिया, अल्लाह कोई ऐसी अल्लाह के वली की जुबान च तासीर रखती अल्लाह ने, सुबहान अल्लाह। तो मैं असी भी रो पै। तो वो जनाब नमाज तो बाद इंज लगता सी जिवें हर दुआ ही अल्लाह के अर्श नाल चिमट रही है। तो बा उत्थे बह के दुआ कर ली, अल्लाह अब्दुल्ला पुल समुंदरी रोड पर है, क्योंकि समुंदरी रोड पर मेरा 18 साल का 4 साल तालिब इल्मी के दौर च मैं जुमा पढ़ाया, तो बाकी बाद 18 साल मैं उत्थे जुमा पढ़ाया। फिर उस तो बाद जामिया इस्लामिया जिहदी मैं मस्जिद के बेसमेंट की गल की, उधर चले गए। तो मैं आख्या अल्लाह उत्थे किधरे जगह दे, मेरे शगिर्द ने, मेरे अहबाब दोस्त ने। अल्लाह ने मेरी दुआ कबूल फरमाई। जदों मैं वापस आया, जगह वेखण गया, जगह मेरी सोच तो ज़्यादा अच्छी सी कई गुणा। उत्थे सौदा हो गया जी साडा 8 करोड़ ते 20, हाँ 50 लाख की, 8.5 करोड़ की जगह 5 करोड़ ते 20 लाख सौदा डन हो गया। तो मैनू कहते हैं टोकन बयाना लियाओ। मैं आख्या जी टोकन बयाना तो मैं मंगिया ही नहीं, मैं तो उत्थे जगह मंगी सी ना, यह जगह देने वाला जाने तो टोकन बयाना जाने। मैं मंगिया ही जो नहीं तो मैं की करा? अल्लाह ने जगह दी, वो टोकन बयाना भी देवे ना। वो बंदे सन मार्फत वाले, समझते हो ना, मार्फत वाला भी ग्रुप है। आखे मार्फत, आखे मार्फत हो रहे, शरीयत हो रहे है। अल्लाह वो मार्फत वाले बेली सन। प्रॉपर्टी डीलर अपने कमीशन दी कारी साहब करोड़ों का फायदा होंदा पे, आसे पासे पता कर लो कितना रेट सी ते कितना तुहानू रियायत की गई है करोड़ों की। तो तुसी जल्दी नाल टोकन मार्फत दियां गल्लां ना करो के, तो जल्दी नाल टोकन बयाना लियाओ। वो मैं चल बाहर क्या फड़ तड़ के लै आओ किधरों, गल तो करिए पक्का सौदा। वो मैं अपनी एक्सल लाई, मेरी गड्डी सी, मैनू गिफ्ट मिली सी, 5-6 साल चलाई भी है, 11 लाख की बेचती।
वो मैं 11 लाख टोकन बयाना देता, वो करोड़ों की जगह तो लखां च बयाना टोकन होना सी ना, हज़ारां च नहीं। वो बयाना दिता, उसदे बाद मैं अपने 2 मकान फारूक टाउन वाले 5.5 मरले के आरजी जे बने सन, वो 45-50 लाख के सन वैसे दोनों, मैं 35 लाख च उन्होंने सुटिया जल्दी नाल, क्योंकि जल्दी नाल चीज़ बेचनी होवे मुल नहीं पैंदा। वो जी मैं आख्या इधर करोड़ों का फायदा होंदा पे अल्लाह के दीन वास्ते, तो वो मैं जनाब 46 लाख देता जी, 35 ते 11 46 हो गया, 46 लाख देता। साल गुजर गया वल्ला, पूरे साल किसी नाल गल, मेरी राजपूत फैमिली है, कुछ मौलवी दे नाल मैं राजपूत, मैं कदी कदी राजपूती भी देन आ जाती है, तो वो इस वास्ते मैं ना फिर किसी को कहना दिल ही नहीं करता। 46 का 46 रहा, फिर अल्लाह मैनू फिर लै गया अपने घर, साल बाद फिर लै गया। ये जैक लांदा अल्लाह मौलवियां दी गल तां दसी है कि तुसीं अपने बच्चों को दीनी तालीम पढ़ाओ। हाँ हाँ, एक बारी मैं उमरा करके वापस नहीं आया, मेरे अकाउंट च उमरे दे अगले उमरे के पैसे पहले पहुँचे हुए, मेरे पाकिस्तान आने तो पहले। सुभान अल्लाह। इंग्लैंड एक बंदा, वो भट्टी साडा जनाब अब्दुल हमीद भट्टी, वो जरिए केस्टां गईयां, तो वो एक हालांकि साढ़े मसलक दे भी नहीं, हो देवबंद मसलक नाल तलक रखते, वो दोवें जी उत्थे रहिंदे ने, ते गुजरां वाले उन्हां दा काम है, उन्हां दा बेटा वकार है। उन्हें क्या वकार नूं फोन किया, उन्हें क्या बेटा अपना कारी साहब होरां दी मैं कैसेट सुन रहा, तो इन्हां नूं उमरा कराना है, तो उन्हां दिनां च मैं उमरे तो पहले गया सा। हाँ जी, अल्लाह अकबर। अल्लाह गल करन दा मकसद ये है कि अल्लाह ताला ने रहमतां कीतियां, सुनिया दीन नाल प्यार कर लै ते अल्लाह ज़मीनां आसमानां दे सन च उड़ा देगा इंशाअल्लाह। हाँ हाँ, बड़ी इज्जत, बड़ी एवं असी की लै लिया, की जोड़ लिया, की कर लिया, कुछ भी नहीं। इस तो वड्डी सादत की हो सकती। खैर मैं फिर गया उत्थे बह के ना, मैं फिर रो पिया मुताफ च, ओही जगह मैं तकरीबन लभी रलदी मिलदी, उत्थे बह के मैं रो पिया। मैं आख्या अल्लाह इत्थे दुआ कीती सी, ते बह के ते 46 लाख देना सौखा है, जगह तो तू दे दी, तो 46,000 इकट्ठा करना औखा है। बंदा कहे ना तकरीर जिहड़ी करन तो बाद, तकरीर भावें हीरे मोती लालां ते जवाहरां दे नाल तोली जाए तो वह मुल पूरा ना होवे, ते बाद च बंदा कहे ना मस्जिद मदरसे दा लोग एटम बम ही मार देंदे ने, रुला ही फिर लै तकरीरां करदा फिरदा है, वेखां इहनूं तकरीरां आंदियां ने, पैसे इकट्ठे करदा फिर, चल रोड क्यों मारी जरा। अल्लाह अकबर। मैं आख्या अल्लाह सोहणिया गैबी मदद ही फरमा। हाँ जी, मैं उत्थे बैठे ने मेरे 3 प्लाट उत्थे इस्लामिया टाउन मस्जिद के करीब, जिंदगी की पूंजी वो भी मैं अल्लाह नूं देते, बैतुल्ला च बह के कुल सारिया चीज़ां, गड्डी मकान प्लाटां समेत करोड़ रुपया वटिया गया, करोड़ का करोड़ ही मैं देता वल्ला। मैं गल सुनाना तुहानूं कि अल्लाह किवें रहमतां करदा, तौफीक अल्लाह दी नाल काम हुंदा है। ते जनाब फिर असीं 20 लाख होर देता है जी दोस्तां दे तामन नाल, उत्थे 60-65 लाख रुपया इस दे लगभग उत्थे खर्च भी होए पए ने 4 सालां च, अंदाज 3 सालां 4 च खर्च होए पए ने उत्थे अल्लाह दे फजल नाल। बच्चे पढ़दे पए ने, 5 क्लासां पढ़िया बच्चा लैने आ, ते 3 सालां च हाफिज ते कारी ते मिडल पास, फिर गर्दान करेगा जिन्नी देर च उन पूरे कुरान का तर्जमा नाल पढ़ा देंगे। बस अगों मैट्रिक विद साइंस करावांगे, नाल नाल दीनी तालीम तरबियत जारी रहेगी जो तक बच्चा MPhil तक CSS तक, क्यों जी MC तक, जो जाएगा ना जनाब MSc तक जाएगा ना, जो अल्लाह अकबर FSc, हाँ जी, और जनाब BSc, वो तो अगे तक MSc तक जाना है। बच्चे ने बड़ा बड़ा कारी ते हाफज ते आलिम ते रब दा वली बनया होएगा, मुत्तकी परहेजगार, तरबियत ते असीं बड़ा जोर दे रहे हैं। बच्चे नेक दयानतदार मानतदार, जदों उन्हां उहदियां ते पहुंचणगे ना अल्लाह दे फजल नाल, जिहड़ा तेरा 20 लाख च कम नहीं हुंदा 20 रुपइयां तो बगैर होएगा, ते जे नजायज़ काम है करोड़ां अगे सुटोगे ते तुहानूं ते तुहाडी उस दौलत नूं बूटां दी नोक नाल ठुड्डा मारनगे। जदों यार एडी वड्डी दाढ़ी आला है जी जा रहा होगा जज जुमा पढ़ाउण वास्ते, पुलिस दियां अगे पिछे गड्डियां हैं, ते जुमा पढ़ा के इत्थे जावे ते गरीब महल्ला वेख के पैसे लैण दी बजाए कोई 20-30-50 हज़ार दे के जावे ते तकरीर ते होएगी ना, असर ते होएगा ना उहदे च। ਇਹੋ ਜਿਹਾ इंशाअल्लाह ਇਹੋ ਜਿਹੇ ਹੀਰੇ ਤਿਆਰ ਕਰਨੇ ਨੇ, ਅੱਲਾ ਦੁਨੀਆ ਯਾਦ ਰੱਖੇਗੀ। ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਚ ਨਾਲ ਜੁੜੋ ਤਾਂ ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ, ਮੇਰੇ ਮਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਨਾਲ ਅਟੈਚ ਹੋਵੋ ਤਾਂ ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ, ਬਿਲ ਆਖਰ ਇਹ ਤੁਹਾਡੀ ਮਜਬੂਰੀ ਹੈ। ਮਜਬੂਰੀ ਹੈ, ਇੱਕ ਵਕਤ ਆਏਗਾ ਅਸੀਂ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਬਾਹਰ ਸ਼ਹਿਰ ਤੋਂ ਬਾਹਰ 10 ਮੁਰੱਬੇ ਲੈ ਕੇ ਵੱਡੀ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਲਾਂਚ ਕਰ ਦਿਆਂਗੇ, ਉਹਦੀ ਸਨਦ ਮਨਜ਼ੂਰ ਕਰਾਵਾਂਗੇ, और उस तो बाद पूरे मुल्क के हर बड़े शहर के अंदर एक कैंप होएगा, एक कैंप के अंदर 10-10 हज़ार तालिब इलम पढ़ते होया करनगे स्टूडेंट, और सारे दे सारे कुरान दे कारी ते हाफज ते आलम व अमल नाल नाल उहदे ते अल्लाह ताला पहुँचाएगा। तो फिर यार इनकलाब आएगा और बच्चे साडा गरीबां दा भी कुछ सुनाई होएगी। मैनू कहंदे ने लोग तुहाडे बच्चों का की बनेगा,
ہاں جی تسی سارا ہی بونج کے دیتا قاری صاحب انج کوئی میں آکھیا میرے بچیاں دا رب عرشاں تے زندہ ہی رہے گا انشاءاللہ اللہ دے فضل نال. بس میرا گل کرنے دا مقصد یہ سی کہ تانوں ایک پمفلٹ ملے گا ایک پہنچا دیو جس بندے نوں نہ مل سکے گاڑی چو ہور دے دیاں گے اسی تانوں تو برکیف پڑھو پڑھاؤ کوئی چنگی گل لگے چنگا مشورہ ذہن چاہے مشورہ دے دیو کوئی دعا تے نکلے گی نا ہر بندے دے دل چوں تے اپنے بچیاں نوں کوئی ایک بچہ پوری بستی چو پورے علاقے چو ایک طالب علم سانوں دے دیو جڑا پرائمری پاس ہوئے 6ویں 7ویں والا بھی لینے ہاں ٹھیک ہے تے پھر بس 3 مہینے بعد چھٹی تے آئے گا نا تے پھر درجناں دے حساب نال بچے اگے لا کے ساڈے کول چھڈ کے آؤ گے او دی تربیت او دا علم او دا ادب احترام جو پڑھا دینا اسی سکھا دینا نا پھر تسی تے دیوانے ہو جاؤ گے. پوری زندگی سانوں نہیں کہنا پینا کہ طالب علم دیو یہ کہنا پے گا نہیں جی داخلہ جگہ نہیں یہ کہاں گے ساری زندگی. بس ایک واری اسی کہنا ہے کہ ساڈا پتہ تے لگے نا تانوں اسی کی ہاں اتھے آنا جانا ہوے وزٹ کرو ویکھو اچھے مشورے دیو. برکات سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک. اللہ اکبر اللہ اللہ ہن تے بات پھر دور دور نکل جائے گی. تسی نا تہاڈا انج لگدا ہے جویں بھائی عبدالشکور برق صاحب نے نا جویں پولیس والیاں والا حساب ہے دا بھی ماڑا آ جائے ایک واری ماڑا جا نا ہاں جی اگلے اے انہاں ذرا کر لو پھر انہاں کرا کے نا پھر کہندے اگے تھوڑا جا اگے اور کر پھر اگے کرا کے اگے اگے ودنا چلدے نے ہیں. اللہ اکبر ہیں اللہ اکبر اللہ. قد افلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. انہوں نے یہ بھی آخرت دی تیاری دے بارے چ نال ہی جڑ گیا بات. اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے سونے. جزاکم اللہ وچے رہ گئی نا اوئے ہوئے ہو رانا گلزار وہ بٹالہ کلونی والی مسجد وہ تو ہو گئی پوری نہیں وہ گل کر دیتی انہوں نے 5 لاکھ تے 12,000 بچیا تے میں جدوں دی یہ گل میری اللہ نے پوری کیتی ہے نا منہ چوں نکلی ہوئی تے میں ہن پتہ نہیں کی کہنا آ جڑے قاری صاحب کہہ رہے ہیں نا یا ہور جتھے مسجد مدرسے ساڈے اعلی حرمین یونیورسٹی جڑی اسی بنیاد رکھتے پے ہاں اوتھے جڑے لوگ ملک اور باہر دے ملکاں چوں 1000 روپیہ بھی دیندے نے نا اللہ 1000 دے بدلے 1 لاکھ دے دے انہوں نے. میں منہ چوں کڈ ہی دینا پھر دعا کرنے جو لگ گیا جدوں ایک جویں کہندے نے ایک وہ ہاڑی وڑ دے فصل وڑدیاں بٹیرا لب گیا سی نا پھر جھوڑیاں ہی بن لیاں انہوں نے. ہن میں جھوڑی ہڈ لئی ہے میں اللہ اگے میں کہنا اللہ جڑے لوگ غریب غربے 1000 100 چ نہیں چلدا 87 چلدا ہے اتنی مہنگائی ہے 1000 جڑا دیندا ہے اللہ انہوں 1000 دے بدلے لاکھ دے دے. اللہ اکبر اللہ تے اللہ دیندا پیا بڑیاں نوں دے رہا انشاءاللہ تے یہ تانوں بھی اللہ تعالیٰ اسی طرح دے اللہ دنیا آخر دیاں بھلائیاں عطا فرمائے. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم. ربنا حفظنا من مصائب الدنیا والآخرہ ربنا اصرف عنا عذاب جہنم وقنا عذاب النار. اللہ جی اللہ سونیاں ساڑے گناہ تے غلطیاں معاف فرما بیماراں نوں شفاء کاملہ عاجلہ عطا فرما دکھیارے بندیاں دے دکھ دور فرما دے. یا اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما. اللہ جتھے جتھے دین دے گلشن آباد نے مساجد مدارس اللہ انہاں نو دن دگنی رات چوگنی ترقی دے دے. اللہ جی میرے الحرمین ادارے نو جڑا بہت بڑے ساڈا پروجیکٹ ہے بہت زیادہ لمبی سوچ ہے اللہ سونیاں ان بھی کامیابیاں نال ہم کنار فرما. اللہ او دے اندر بھی خیر و برکت فرما غیب دے خزانیاں چ ساڈی مدد فرما. یا اللہ جڑے لوگ دین دے کماں تعاون فرماندے نے اللہ سونیاں زیادہ دیویں تیری مہربانی. اللہ سونیاں کم از کم 1000 دے بدلے 1 لاکھ دے دے. کیوں اللہ سونیاں تو اپنی حکمتاں جاننا ہے بہتا زیادہ دولت آ جائے ہیں جی ایمان بگڑ جاندے نے ایمان کمزور ہو جاندے نے. اللہ تو حکمت اپنی دے مطابق جنہ رزق اپنے بندیاں واسطے بہتر ہے آخرت اچھی بنے ایمان مضبوط رہن اللہ اتنی رزق دی فراوانی فرما دے فراخ فرما دے رزق. اللہ اپنی رحمت نال جڑے بے اولاد نے انہاں نوں اولاد دے دے جنہاں کول بیٹیاں اللہ بیٹے بھی عطا فرما. یا اللہ جڑے بیمار نے انہاں نوں شفا دے دے. فوت ہو گئے نے جڑے میرے والدین سمیت
جنہ جنہ دے بھی جو فوت ہوئے نے سب نو بخش دے، سارے دے درجات بلند فرما دے یا اللہ۔ اللہ سونیا جدو تک دنیا تے زندہ رکھیں بڑی شان نال، مارے تے ماری پختہ ایمان نال، خاتمہ ایمان تے فرما، مرد ویلے کلمہ نصیب فرما۔ اللہ جی اس درس قرآن دے سلسلے نو قیامت تک قائم رکھیں۔ میرے حضرت مولانا قاری عبدالشکور برق حافظہ اللہ تعالیٰ اور قاری محمد سلیم عثمانی صاحب، یہ جتنے بھی دوست نے احباب نے جڑے اس درس واسطے محنتاں کر دے ہو تسی ماشاءاللہ سارے جماعتی مینوں سب دے نام نہیں آندے، اللہ کولوں میں دعا کرنا اللہ ساریاں نوں اس نیک کام دے اندر ہاں جی زیادہ تے زیادہ حصہ پان دی توفیق دے دے۔ اللہ یہ نیک کام چلدا ہی رہے، بہاراں لگیاں رہن۔ اللہ سونیا قیامت تک واسطے انہاں لوگاں دا دنیا تو چلے بھی جان تے پھر بھی صدقہ جاریہ بنائی رکھیں، سلسلہ چلتا رہے گا، قبراں بیان و ثواب پہنچتا رہے گا۔ ایک میں دعا کر لگیاں لکھاں تے کروڑاں دعاواں دی ایک دعا، اللہ قیامت تک واسطے ساڑیاں اولاداں چو کوئی مشرک پیدا نہ فرمائیں، توحید تے چلن والے پیدا ہوندے ہی رہن، پھر اللہ انہاں نو خرچ کرن دی توفیق عطا فرماندا ہی رہی، اللہ پھر انہاں دے رزق اپنے وعدے دے مطابق وداندا ہی رہی، رزق ود جانتے پھر اللہ ایمان دیاں حفاظتاں بھی فرمائیں۔ ہاں ایمان بڑا کمزور ہوندا ہے، جتھے رزق آ جائے مرضی دا دین مرضی دا اسلام اخلاق بگڑ جاندے نے، کسی بندے نو بندہ نہیں سمجھدا، دولت مند اللہ اکبر، اللہ بڑے بان ان لوگاں دے نال، لیکن بڑے اللہ کو دعا کرنے اللہ جی دولت دیتی ہے تو انہاں نو ایمان بھی دے دے، اسی تے دعا کرنے اللہ انہاں دے اخلاق سدھار دے کہ انسان نو انسان سمجھن، دولت دے بل بوتے تے قارون تے فرعون نہ بن جان۔ یا اللہ اپنی رحمت نال ساڑی دنیا بھی بہتر بنا، آخرت بھی بہتر بنا۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ علی النبی۔